میرے ابیرا توجہ کرنا دراؤ اکھاں جدوں میٹیاں زمانہ تینوں روے گا اپنا تے اپنا بیگانہ تینوں روے گا ہو کے چپ چاپ بوا اکھیاں دا ٹونا ہے بیٹھ کے تیرے کول پھر سارے آمنے رونا ہے میرے ابیرا کوئی جگیردار دنیا تے آیا وے ایک نہ ایک دن جانا پینا وے کدی مام نہ کری اپنیاں بنگلیاں تے کدی مام نہ کری اپنے بینک بیلنساں دے کلا ہاتھ آیا وے خالی ہاتھ آیا تے خالی ہاتھ دنیا تو چلے جانا وے سکندر بادشاہ آیا حکومتاں بھی بڑیاں نے مال بھی بڑا تے بینک بیلنس بھی بڑا وے جائیداداں بھی بڑیاں محل بھی بڑا وے میرے ابیرا کفن دے اندروں ہاتھ کڑن دی وصیت کی دیئے آندے نے میں دسنا چاہنا وا خالی ہاتھ آیا تے خالی ہاتھ دنیا تو جانا میں میرے ابیرا کھادا مان کرنا میں اللہ فرماندن ایک دن آئے گا تو منا من مٹھی دے نیچے چلا جانا میں میرے ابیرا یار اللہ دی قسم اپنے جمعے نو چار چن لان واسطے گلہ نہیں کر داؤ آج اللہ نے جوانیاں دیتیاں نے اللہ نے حسن دیتا اللہ نے لباس دیتا وینا اللہ نے دنیا دا عیش و آرام دیتا وینا تیریاں راتاں سیلمیاں دے اندر گزر جاون اللہ نے جوانی اس وجہ تو دیتی ہے نا تیریاں راتاں ٹھٹھران دے اندر گزر جاون اللہ نے حسن اس وجہ تو دیتا وے تیریاں راتاں زنا کھانیاں دے اندر گزر جاون اللہ نے لباس حجبدہ تو دیتا وے تیریاں راتاں لوکاں دیاں عزتاں تک دیاں گزر جاون ساری ساری رات انڈیا دیاں کنجریاں دے گانے سن دیاں تیریاں راتاں گزر جاون اللہ نے تینوں خوبصورت اس وجہ تو بنایا چوکاں دے اندر لوکاں دیاں تو عزتاں تک در میں نانا میرا بھیر آج لوگ آندے نے حضرت جی میں چند پیسے آندہ کاروبار شروع کرنا چاہنا ماں کروڑ آندہ نقصان میں ہو سکتا وے میں رکس لینا چاہنا ماں اللہ دی قسم میں جمعے دی وسادت دے نال جڑا میں پیغام دینا چاہنا ماں تیری زندگی دے اندر جڑا سب تو بڑا رکس ہے نا اے رکس اے وے جڑا بغیر توبہ دے تو بستر تے آکے لیٹ جانا میں ذرا تصورات دی دنیا چاہ کے سوچے آجے اے نہ ہوئے تو برائیاں کر در میں اے نہ ہوئے اللہ دیاں حدہ پار کر در میں اے نہ ہوئے غریبان الزیادی کر در میں اے نہ ہوئے ساری رات تیریاں زنا کھانے ہم دے اندر گزر جامن اے نہ ہوئے یاران دے اندر شرابائیں پیندہ رمیں اے نہ ہوئے انڈیا دیاں کنجریاں دے مجرے سندہ ہینڈ فری لا کے سونگ سندہ آکے بستر تھے لیٹ جامیں تیری آنکھ جا کے خبر دیا ہم دے اندر کھلے نہ اے رکس نہ لیا کر اے نہ ہوئے جو دنیا تو چلا جامیں تے فرشتے آکے سوال کر دے ہوون فرمایا جڑا بندہ بد ہوندہ وے جڑا گناہگار زانی بدکار بندہ ہوندہ وے جدوں آخری کریاں ہوندیاں نے اللہ توبہ والا دروازہ بھی بند کر دیندہ وے آج اللہ نے جوانیاں دیتیاں جرنل ہاسپٹل جا کے بے تیرے برگے نوجوان تیرے برگے حسین و جمیل بھی بڑے نے اللہ نے کوٹھیاں دا مالک بھی بنایا وے تے اڈیاں رگڑ کے روکے آتے نے اللہ سانوں بھی شفا دے تے اسی بھی چل کے جا کے جمعہ پڑھئے اللہ سانوں بھی شیط دے اسی بھی جا کے نماز پڑھئے میرے ابیرا اے نہ ہوئے اللہ چار پائی جو گا کر دے کی رب نو پوچھن والا کوئی نہیں اللہ دے کولوں سوال کرن والا کوئی نہیں نانا میرا بیر بے فکری دی زندگی نہ گزاریا کر پتہ نہیں کس ویلے اللہ والو بلاوا آ جانا میں اندہ حضرت جی میں کل تو نمازہ ہون شروع کرانگا کل تو میں نیکیاں شروع کرانگا قبرستان پڑھ گئے انہاں دو گاندے نال جنہاں نے کل تو نمازہ شروع کرنی آسان جنہاں کل تو تہجدہ شروع کرنی آسان نانا میرا بیر اے شیطان دا بہکاوا وے آج نہیں تے کل نمازہ پڑھاں گے نانا ایک دن اون والا وے فرمایا مال کے کائنام دا فیصلہ اٹھالے کلو نفس ذائقۃ الموت نبی پاک علیہ السلام فرمان دینے بعد بندہ فوت ہو جاوے نا تے جدوں فرشتے دی روح لے کے جام دینے تو سا تقریرات بڑیاں سنیاں ایک پاسیوں سن کے دوجیوں کٹ دیتی ہے